الله سبحان الله اجل كان قران موجود ہے رمضان شریف گزرا مصلیاں تے قران پڑھا گیا منبر تے قران پڑھا گیا شبین تے قران پڑھا گیا قران گھر گھر موجود ہے قران بچایا کہیں قران دے نال محبت کیتی کو رمضان شریف آوے حضرت کو صورتان استاد لبیا تے ترابیاں دے ڈھیر ٹائم لگویندے یوں فصلاں دا موقع ہے ساری ساری رات مزدور لیبر تے ساری ساری رات تھریسراں تے کھڑے سن نہیں تھکدے قران دا دس بارہ ود پڑھو جا دین اج دا استاد مار کھتے یا مر بھی جو قران سنے جتا قرآن دے نال محبت کرو قرآن تو بغیر چارہ کونی قرآن انشاءاللہ زندگی دے اندر بھی انسان دے نال قبر و حشر بھی مدد آسی قرآن دے نال محبت کیتی نمین کربلا یزید دا قاصد آیا دے بڑا زور لایا سی بڑی کوشش کیتی سی نہ حسین میدان چھوڑے دے نہ تیرے ہاتھ ہاتھ لے دے کہیں چلے شمر کوان آنکھیں کہیں چلے پتر کھڑے پر نانے دا فرمان حسین چھڑے دا نہیں ساری فوج میں تر لے ڈھیر کیتے آزان حسین چھڑے دا نہیں بن دھر دے سانگی اٹھے قرآن حسین چھڑے دا نہیں پوچھا دین دا مرے شبیر کنو مسلح دے پتر گوہا چھوڑے اوڑے ہن معصوم ہتھا تے چا گل تیران تھو چٹوا چھوڑے اکبر دے جگر تو پھل چھکتے کربل میدان کمبا چھوڑے قرآن سنا کے ساگا تے رنگ ساول دین کو لا چھوڑے قرآن کو سن دل خوش تھئی گے قرآن کو سن دل خوش تھئی گے بھاوے جگتے جے انسان پڑے پڑھے کوٹ مٹھن دے شہزادے بھاویں جگ دے بہو سلطان پڑھے تے پڑھیے پاک مدینے وچ کہیں کربل دے میدان پڑھے دھر حاضر پاک زمین تے سر نوک سنا قرآن پڑھے بول دیکھو نائی کاری کو حلو تو سبحان اللہ میرے امام دا قافلہ شام دے بازار وچ گزرا تے لوکاں لٹھا بڑے بڑے کاری لٹھے سے سر وی ہوندے دھڑ وی ہوندے صحیح سلامت ہوندے تے قرآن پڑھ دین کلے سارے نوکے سنا تے بازری ویتن 32 سر بازری ویتن 22 سر کلے سر قرآن پڑھ دے ویندن ایک سر سارے نال اونچا تے اونچی آواز وچ قرآن پڑھ دے اور لوگ آ دین کے دل دیکھو نا یوں کاری کو دل دیکھو نا قانون ہے قیدی مرد ہو دینا بس تورا قید کرہی ویندے توڑے جتنا ظلم یزید کیتے صبران دا تاج چھکئی ویلے ایویں عامر کوئی سن ویسی نا جیویں اے قرآن سنائی ویندے اور ہن شام ذکر وی شام دا سنے ہن شام ذکر
باغے پیغام امام حسین پیغمبر سفر تاریخ نام حسین اسلام بچائے تیری عظمت کو ہر وقت سلام حسین بدوت کے گزر بابا حسین بابا نہ گزر بابا حسین.